जो है बारवाई माम यो जनाबा गैक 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 जो है चौदते अज शब राते चौदते अज शब राते चौदते अज शब राते अज शब राते हर मुंह बिच गल बात के जो है बारवा इमाम यो जनाबा गए इवें गल है ना भाई सुभान अल्लाह दुनिया दराज और बिस्मिल्लाह करा के जो है बारवा इमाम यो जनाबा गया के जो है बारवा इमाम यो जनाबा गया जो है बारवा इमाम यो जनाबा गया पैसा खुदा दी हादी सुनी सुनी जिबरील ऐलान करेंदे सरवर दी शकला देंदे के जो है बारवा इमाम यो जनाबा गया बहुत मेहरबानी जिंदगियों मिलके बोलो वाली बारे बैठो के जो है बारवा इमाम ओ जनाबा गया के जो है बारवा इमाम ओ जनाबा गया बारवा इमाम ओ जनाबा गया काबे दा मानु वधा चा काबे दा मानु वधा चा काबे दा मानु वधा चा बिल्कुल नवा दिया रंग लेके भाईजान दे हुकम दी तामील च बिल्कुल नवा दिया ख्याल दिल बन गया शिया सुनिया बाप जी फरमाओ बाबा जली सदर बादशाह अजीब जहा रंगे मेरे दिले चूंकि थोड़ा हक है हासिल नबड़ा फड़े तक पहुंचाव के ख्याल पढ़िए कसीदा उची सलवात सारे साहब पढ़ो है अल्लाहुम्मा सल्ले अला सैयदना व मौलाना मुहम्मद अल्लाहुम्मा सल्ले अला सैयदना व मौलाना मुहम्मद अल्लाह सैयदना व मौलाना मुहम्मद अल्लाह
اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم نراض تنے بیٹھے ہیں بہت مہربانی بسم اللہ کرا اج بار میں سائیں دا ظہور ہویا اے ان لگدا اے جلوے تو ہویا اے اج بار میں سائیں دا ظہور ہویا اے ان لگدا اے جلوے تو ہویا اے اج بار میں سائیں دا ظہور ہویا اے ان لگدا اے جلوے تو ہویا اے ان خوشیاں لایا پھل جھڑیا ان خوشیاں لایا پھل جھڑیا جگ سارا نور نور ہویا اے اللہ اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد كان شهد آمن نال ہو سی کیا اللهم صل على سيدنا ومولانا محمد بسم اللہ کرا آون نال ہونا کیا ہے کہ میں بھائی یوسف دا حسن سمٹ جاسی اس چن دا چانن گھٹ جاسی یوسف دا حسن سمٹ جاسی میں یہ چیز ہے جڑی میں جناب گھٹ جاسی یوسف دا حسن سمٹ جاسی اس چن دا چانن گھٹ جاسی جدا اس نورانی مکھڑا تے جدا اس نورانی مکھڑا تے اے غیب دا پردہ ہٹ جاسی اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد اللهم کوئی گل چنگی لگی ہے سائیں تے لے گئے مولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد خالق نے کرم کمایا ہے تائیں شیاں جشن منایا ہے خالق نے کرم کمایا ہے شیاں نے جشن منایا ہے خالق نے کرم کمایا ہے شیاں نے جشن منایا ہے جک سوہنے ادا سلطان آدن جک سوہنے ادا سيدنا ومولانا محمد اللهم صل على سيدنا ومولانا محمد جشن مہدی جو مناوے گا منہ منگیا مرادا پاوے گا جشن مہدی جو مناوے گا منہ منگیا مرادا پاوے گا جشن مہدی جو مناوے گا منہ منگیا مرادا پاوے گا اندی ہر حسرت پوری ہو سی اندی ہر حسرت پوری ہو سی جڑا ہتھ چا نارا لاوے گا اللہم صل علی کیا بات ہے بھائی آمن والا بات ستم کسی کا محتاج نہیں بس سدا جی وہ قصیدے کتنے ہو گئے بھائی چنگا لکھا ہے بھائی تیرا بس ایویں ہکے جیویں تسا ادا کیتا ہے تو وہ رکن مزید میں پڑھنا بابا سائیں میں دسنا چاہنا بھی کیڑا بندہ ہے جی جنت چ نہیں وجنا دسا بھائی تواڈے سکول نے کبڑی نہ ہونے ہے جنت دے مالک دا ذکر ہے جنت جو مالک ساڈے سردار ہیں تے انہاں دا ذکر ہے جنت وچ انہاں دے منن والے نہیں وجنا تے کائیں وجنا دسا جو جنت وچ کیڑے بندے نہیں وجنا دسا جو پروگرام ہے سن لو اس جنت نہیں وجنا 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 سن لو
میرا دل ہے جنت سن لے جشن میں پڑھ لا سن لو اس جنت نہیں وننا سن لو اس جنت نہیں وننا سن لو اس جنت نہیں وننا سن لو اس جنت ہر بندے تے میری نگاہ ہے سن لو اس جنت نہیں وننا سن لو اس جنت نہیں وننا سوال جا سر ذات کیڑا بندہ یا جنت نہیں وننا سن لو اس جنت نہیں وننا سکو دسیا اے سکو دسیا اے سکو دسیا اے پاکے رسول ہے اوندا ہر ایک عمل فضول ہے جے تے ناراض بتول ہے اس جنت نہیں وننا گل چنگی لگے تو بول پویا بھائی کوئی جشن دا ماحول بناؤ بہت مہربانی زندگی دراز ابھی بسم اللہ کرا پہلی نشانی جنت وچ منن والے بندے دی سنی لے بھائی ہن دوسری نشانی سر چاوے شیر پہ پڑھنا کیویں بھائی جے مقصد ای زندگی دا جے مقصد ای زندگی دا کرا ذکر ذات جلی دا کرا ذکر ذات جلی دا اے فرمان نبی دا اے فرمان نبی دا کرا ورد نام علی دا کرا میں علی دا اس ذکر تو اس ذکر تو اس ذکر تجھے ٹوک دے یعنی نام علی تو روک دے جڑا نجف دے شانو بھوک دے اس جنت نہیں وننا گل چنگی لگے تو بول پویا زندگی اندر آ جاواں دوبارہ پڑھا حکم ہے بھائی جان دا سارے پوری ضرورت نال مل کے بولو بسم اللہ کرا زندگی دراز ابھی شیر پیا پڑھنا یہ دوسری نشانی ہو گئی ہن آخری نشانی جنت وچ جانے والے بندے دی ہن قابو ہو پویں جو ہر کہے نال بولنا تے گڑ موڑ والے نال نہیں بولنا ذہن میرے نال نال شیر پیا پڑھنا کہ بھائی جڑا جڑا دعوے دار جڑا جڑا دعوے دار میرا نال نبی دے پیارے میرا نال نبی دے پیارے سرکار تو جند نثارے بابا صحیح سرکار تو جند نثارے پر حیدر تو انکار پر حیدر تو انکار پھڑا جائے گا پھڑا جائے گا پھڑا جائے گا صاحب کمال ہے اوندی بخشش بالکل محال ہے بھاوے سستا نبی دے شار ہے اس جنت نہیں وننا کوئی سمجھ آنی پئی نے آخری ستار راضی رویا ہے باقر خان زیغم خان اپنا فیض خان بھائی راضی رویا ہے آخری ستار دعا یا ستار اچھی سلوات با جماعت سارے صاحبان پڑھو ہر جا علی علی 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 ہر جا علی ہر جا علی علی ہر جا علی علی ہر جا علی علی ہر جا علی جشن تو سارا سننا سویا میں راضی ہوں میں مطمئن ہوں ہر جا علی علی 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 جڑا ریس کریندا ہے دردی جڑا ریس کریندا ہے دردی جڑا ریس کریندا ہے دردی پہلے گھر جمن دی جا ویکھے کھلیاں چھٹیاں ہیں میریاں بسم اللہ کہہ مدہ کھڑا جڑا ریس کریں دا ہے دردی پہلے گھر جمن دی جاوے کھے واتی یارا پتر امام ہوئے اوی اتنے رتبے پاوے کھے ماں ہے دردی گئی آئی کعبے وچ کہے غیر دی ماں دوتھے ماں وے کھے توڑے کعبے وچ نہیں بن سکتی کہیں کچی مسیح دے جی جاوے کھے ہر جائے علی علی جل چنگی لگی تو بول پوے آخری آخری ستر آخری ستر جا علی علی ہر جا علی علی ہر جا علی علی ہر جا علی او بابا میں تو مقرر کریں نا لیکن تھوڑی جلدی سوچ تو زیادہ ہے اتنا دم اور پڑھنا ہی لیکن گراواں دی محبت تے چونکہ ہر ذاکر نو جلدی ہے آخری سطر زندگی ہوئی جا علی علی ہر جا علی علی ہے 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 ہر جا علی
علی علی شان ودھائیو دی اپنی مرضی ساتھ کیوں تھی نئے ناراض بے مصر تو پوچھ کے دا گھر بنوا گئی ساتھ کہہ لینا اعتراض جدا چارے پاسے رب دین ایو ہے شیاں کو نازے جتھے ہے برایا اودے کڑ کر کے ایک پڑھ تے ویکھ نماز ہر جا علی علی دوویں ہاتھ بلند کر کے بولو بولو سخی شہباز کلندر